تیری ریس حلیمہ کون کرے، تیری ریس حلیمہ کون کرے، رب شان ودھائی تیری کیا باتیں، چایاں اوکوں پکڑ ٹرئی تیری کیا باتیں، واللیل دی سہنی یا زلفاں کو ہاتھ نال اٹھائی تیری کیا باتیں، تے کو اماں رسول سڈائے وہ سادیا مئی تیری کیا باتیں، تے کو اماں پاک رسول سڈائے وہ سادیا مئی تیری کیا باتیں۔ کلام انجیاں پڑھسا انشاءاللہ مزہ آسی، تسا نال پڑھسو وہ چوکھا مزہ آسی۔ کلام ہی سوکھا سرائیگی دا کلام ہے، انشاءاللہ میرے نال پڑھسو مزہ آسی۔ ہن خوشیاں عرشا فرشاتے، ہن خوشیاں عرشا فرشاتے، کیوں؟ ہن خوشیاں عرشا فرشاتے، حسنین دا نانا آیا ہے، ہن خوشیاں عرشا فرشاتے، ہن خوشیاں عرشا فرشاتے، حسنین دا نانا آیا ہے، ہن خوشیاں عرشا فرشاتے، آج کون آیا اس دنیا تے ہویاں ہضم کریں دے بیٹھے ہوئے لفظاں کو متاں تساں کو سبحان اللہ دے بیٹھے، آج کون آیا اس دنیا تے ہویاں گلی وی گلی روشنائیاں، ابراہیم ای گلشن اندر واہ عجب بہاراں آیاں، ہاں جے کو حاصل کرن دی خاطر تے آیاں مکے پاک چوں دایاں، آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیاں رہ گئیاں دایاں، آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیاں رہ گئیاں دایاں۔